صلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. میرے تو قبل پہلا برادر مقرم نے بڑا مدلل بیان فرمایا اور میری خوش نصیبی کہ برادر مقرم مداح حبیب محترم جناب حافظ محمد مسعود رضا قادری صاحب بہت ہی اچھا پڑھتے ہیں. میں انہاں دے نال اس واسطے پیار کردا ہاں کہ ساڈا پہلا سفر ہویا آزاد کشمیر دا. آپ دی نعت سی تے میرا خطاب سی تے ساڈے لاجپال شاہ صاحب قبلہ سن سید زبیر شاہ صاحب آپ دی صدارت سی. سفر ہویا اتھوں نعت پڑھی خطاب کیتا شاہ صاحب نے صدارت فرمائی تے خدمت باز صاحب دی ہے نا مولوی جناب انہیں انہیں لیندے تسی بھی مولویاں نو ازمان دے ہو نا تسی بھی مولویاں دا امتحان لیندے ہو جیڑا لیندے نے پھر انہوں تسی دندے بھی ہو انہوں دندے بھی ہو. خیر میں انہوں نے کہا جناب اتنی دور آئے ہیں تیل پانی گڈی دا سارا معاملہ انہوں نے کہا افتاب اللہ دے فضل و کرم دے نال اللہ تعالیٰ نے ہر چیز دے نال نوازے آئے پریشان نہیں ہونا کل اگر سانو پھر بلان گے اسی پھر جاواں گے انشاءاللہ اپنی جیب دے اندرو اپنی گڈی لے کے تیل پوا کے پھر جاواں گے. پھر ماشاءاللہ حافظ قرآن نے انہاں دے وڈے بھائی بھی حافظ قرآن چھوٹے بھائی بھی حافظ قرآن تے ماشاءاللہ انہاں دے والد صاحب بھی ماشاءاللہ نیک اور صالحین لوگاں دے اندروں سبحان اللہ اور عورتاں بھی تے مرد بھی سارے کار والے مل کے حضور دے دین دی خدمت کر رہے نے سبحان اللہ. حضرات کریم آقا علیہ الصلوۃ والسلام دا میلاد منان آئے ہاں کملی والے آقا دا میلاد منان آئے تے گج وج کے منان آئے پولا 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 بولو مولوی لئی نہیں اللہ لئی بولو سبحان اللہ اللہ دی رضا واسطے بولو سبحان اللہ. میرے قبلہ حاجی صاحب فرماندے سن کہ سانو شرم آنی چاہی دیئے جھوٹ بولن لگیا سانو شرم آنی چاہی دیئے گندے مندے میسج کرن لگیا سانو شرم آنی چاہی دیئے بڑھے والدین دی نافرمانی کرن لگیا سانو شرم آنی چاہی دیئے محلے دے جڑے بزرگ نے اونا نو تنگ کرن لگیا سانو شرم آنی چاہی دیئے فجر ظہر عصر مغرب عشاء دی نماز چھوڑن لگیا سانو شرم آنی چاہی دیئے قرآن دی تلاوت چھوڑن لگیا. پر فرمایا جدو اللہ تے اللہ دے رسول دا ذکر آ جائے جدو صدیق اکبر دا ذکر آ جائے فاروق اعظم دا ذکر آ جائے عثمان غنی دا ذکر آ جائے مولا علی دا ذکر آ جائے حسن مجتبیٰ دا ذکر آ جائے مولا حسین دا ذکر آ جائے فرمایا پھر شرمانا نہیں جکنا نہیں بلکہ چہرے تے مسکراہٹ ہونی چاہی دیئے تے لباں تے سبحان اللہ دی صدا ہونی چاہی دیئے. حضرات کائنات کوئی کتا اٹھ گیا کہ ملاد کتے لکھے آئے اوہ میں کہا دلائل اسی دیواں گے اوہ پاتی گل لے پہلا اسی کمان گے اے ملاد ساڑے مقدرہ چا لکھے آئے نصار تیری چہل پہل پر ہزاروں عیدے ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں آلہ حضرت کمال کی تھی فرمایا اے اشرف علی تھانو فرمایا اے اسماعیل تہلویو اور فرمایا کتے سن لو ساڑھے آقا کل بھی زندہ باد سن ساڑھے آقا آج بھی زندہ باد نے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ سنی ہاتھ کھلا کرے تو زندہ ہے واللہ سنی نو دعوت دے ماں دا پتر ہاتھ کھڑا کرے تے پڑے تو زندہ ہے واللہ تو زندہ ہے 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 نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے
میرا دل بھی چمکا دے چمکانے والے یا رسول اللہ تسی زندہ ہو تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے میں تے کہ تسی بولو گے میں تے انوں بھی سمجھاندیا کھل کھل رسول اللہ دے نام تے کھل ایتھے جناب والا کلے پھٹ دے نے تے پھٹ جان اسی حضور دا ذکر کرنا ہے حضور دا ذکر کرنا ہے اے سنیو ہاتھ کھڑا کرو لنگر دے لالچ نہیں آئے اسی رسول اللہ دا ذکر کرن لئی آئے ہاں زندہ آباد لبيك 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 يا رسول الله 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 لبيك لبيك حضرات میں تواڈے اندر بہتا حائل نہیں ہونا چاہنا توجہ فرمایا جے رب کائنات نے قرآن کریم برہان رشید دے اندر ارشاد فرمایا قد جاءکم من اللہ من اللہ وكتاب مبين فرمایا قد بے شک جاءکم تمہارے پاس من اللہ اللہ کی طرف سے نور وكتاب مبين فرمایا بے شک قد بے شک جاءکم تمہارے پاس من اللہ اللہ کی طرف سے نور ایک نور آیا وکتاب مبین اور روشن کتاب آئی قبلہ علامہ صاحب توانو دلائل دے رہے سن میں ماڑا بندہ میں منو اگر کوئی کہ کتاب دا حوالہ دو میں کہ کتاب دا نام ہے دس دینا وا میرے کول انے پیسے نہیں تو کتاب لے کے آ میں تینوں دکھا دینا وا حضرات فرما رہے سن کہ نور تو مراد کملی والے آقا دی ذات ہے کتاب تو مراد قرآن کریم برہان رشید ہے حضرات توجہ فرمایا جے کوئی مولوی اٹھ کے آندا ہے نور تو مراد بھی قرآن ہے کتاب تو مراد بھی قرآن ہے میں کیا نانا لفظ دو نے ترجمے بھی دو بنن گے انداری کس طرح بنن گے میں کیا نور تو مراد حسنین دا نانا ہے کتاب تو مراد قرآن ہے توجہ فرمایا جی حضرات کہنا جی حوالہ دب و نور تو مراد کملی والے کس طرح ہوئے مفسر قرآن صحابی رسول حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے نور تو مراد کملی والے آقا دی ذات ہیں کتاب تو مراد قرآن کریم برہان رشید ہیں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے غلامو حضرت امام جلال الدین سیوطی فرمانے نے نور تو مراد کملی والے آقا دی ذات ہے کتاب تو مراد قرآن کریم برہان رشید ہے حضرت علامہ اسماعیل حقی فرما دینے نور تو مراد کملی والا ہے
کتاب تو مراد قرآن کریم برہان رشید حضرات حضرت امام حضرت قاضی ایاز مالکی فرما دینے نور تو مراد کملی والا ہے کتاب تو مراد قرآن کریم ہے مولوی دی کوئی حدیث سناؤ انہا محدثان دی گل سنا رہے ہو میں کیا سن پھر محدث مدینہ منورہ حضرت امام مالک رحمت اللہ تعالی آپ دے شگرد رشید حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالی عنہ آپ دے جناب والا دادا استاد حضرت امام مسلم اور امام بخاری مصنف عبد الرزاق دے اندر حضرت ابو بکر بن حمام فرما دینے ایک دہاڑے حضرت جبرائیل امین حضور دی بارگاہ دے اندر جان دینے جا کے عرض کر دینے یا رسول اللہ کملی والیا ودوہا دے چیرے والیا واللیل دیا زلفہ والیا علم نشرہ دے سینے والیا مازا غلب سر دے نینہ والیا ید اللہ ہی فوقائی دیم دے پیارے پیارے دے گورے گورے اتھا والیا تاہا والیا یاسی سیرے آوالیا یا رسول اللہ رب کائنات نے سب تو پہلا کس شے نو پیدا فرمایا کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو سنو کریم آقا نے فرمایا یا جابر ان اللہ تعالی قد خلق قبل الاشیاء نور نبیك من نوره فجعل ذلك النور والدور بالقدرة حيث شاء الله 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 ولم يكن في ذلك الوقت ولا لوح ولا قلم ولا جلة ولا نار ولا أرض ولا سماء ولا شمس ولا قمر القمر القمر واسطہ ہے بولو ولا قمر حسیدیاں گلنا دے اٹھوٹ کے سبحان اللہ کہنا لے بولو سبحان اللہ ساڑھے مسلک داوی نامے میں گلنے گا ربر ساڑھے چھوٹے دے خطیبہ دے بھی بول لے اگر سبحان اللہ حضرات توجہ فرمایا دے فرمایا ولا قمر ولا جلی ولا تیرے نبی دے نور نو پیدا فرمایا جابر اللہ نے سب تو پہلا تیرے نبی دے بولو دے سینا جیڑا نور نو مندن والا بولے میں جابر سب تو پہلا تیرے نبی دے نور نو پیدا فرمایا اسے واسطے اسی آنے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو جانی ہے وہ جہانی کی جانی ہے تو زمان تمہارے لیے
جہاں تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے اٹھے بھی وہاں یا رسول اللہ اٹھے بھی وہاں تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے بدل میں ہے جہاں تمہارے لیے منہ میں زباں تمہارے لیے پڑھ دو صلی اللہ درود شریف محبت درود شریف تے پڑھ لو صلی اللہ نبی نام صلی اللہ اللہ نے سب تو پہلا تیرے نبی دے نور نو پیدا فرمایا تیرے نبی دے جدو سرکار دی ولادت ہوئی نا بس میں آخری بات ایک دو عرض کر کے اجازت چاہواں گا جدو سرکار دیش والد سرکار دی والدہ ماجدہ فرماندیاں نے جدو میرے سونے بیٹے میرے لال میرے شکم اطہر دے اندر آیا نا آپ فرماندیاں نے میں عجیب عجیب نظارے ویندی ہاں یار بہ جاؤ بد مزمی نہ کرو بہ جاؤ تقریر تھوڑی جڑی رہ گئی سن لو بہ جاؤ تسی بہ جاؤ جدو تسی بہ کے سنو گے تو پچھلیاں نوں بھی کوئی سمجھ آئے گا توجہ بات ختم کریے توجہ فرمایا جو مینو حکم ہویا کہ میلاد بھی بیان کرنا نال تھوڑا آپ فرماندے جدو شکم اطہر دے اندر میرا لال آیا نا تے آپ صاحب قبلہ آپ دی والدہ ماجدہ سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے میں جدوں بھی جدروں بھی گزر دیا مینوں مبارکہ دیا آوازاں آندیاں نے کی آندیاں نے مبارکہ دیا آوازاں مبارکہ دیا آوازاں چند چڑھیا ربیع الاول دا تے سنیاں نو چاہ چڑھے چند چڑھیا تے سنیاں نو سن جنوں چاہ چڑھیا بولے سبحان اللہ سرکار دی اما جان فرما دیا نے جدو میرے شکم اطہر دے اندر میرا لال آیا آپ فرما دیا نے میں عجیب عجیب نظارے ویندیا جدو بھی گزر دیا جناب والا مبارکہ دیا آواز آیا دیا نے آپ فرما دیا نے میں گلیا دے اندروں گزر دیا مبارکہ دیا آواز آیا دیا نے میں پہاڑا دے کولوں بھی گزر دیا مبارکہ دیا آواز آیا دیا نے درختاں دے کولوں بھی گزر دیا مبارکہ دیا آواز آیا دیا نے آپ فرما دیا نے ایک دہاڑے میں اپنے بیڑے دے اندر لیٹی ہوئی ہاں لمبے جے قد والے آئے نے آ کے آندے نے آمینہ تینوں مبارک ہوے آپ فرما دیا نے آن والے ہو تسی کون ہو مبارکہ کس بات دیاں دے رہے ہو فرما دے نے آمینہ تینوں مبارک ہوے تیرے گھر نبیاں تے رسولاں دا امام آن والا ہے تیرے گھر نبیاں تے رسولاں دا امام آن والا ہے آپ دی اما جان فرما دیا نے پہلے مہینے نبی دی مبارک دوجے مہینے نبی دی مبارک تیجے مہینے نبی دی مبارک چوتھے مہینے نبی دی مبارک پنجویں مہینے نبی دی مبارک چھویں مہینے نبی دی مبارک ستویں مہینے نبی دی مبارک آپ فرما دیا نے او ویلا قریب آ گیا آپ فرما دیا نے ایک دہاڑے میں خوہ دے کول گئی ہاں خوہ دے کول جا کے میں پانی لین گئی ہاں میریاں سہیلیاں نے پانی بھر کے باہر کڈ لے آئے ہیں جدو میری واری آئی ہے آپ فرما دیا نے میں خوہ دے کول جاندی ہاں خوہ دا پانی آپ ہی اتایا جاندا ہے خوہ دا پانی آپ ہی اتایا جاندا ہے آپ فرما دیا نے تھوڑی دیر تو بعد جدو میں پانی بھر کے واپس جا لگ دیا آواز آندی آمینا تینوں مبارک ہوے آپ فرما دیا نے میں پیچھا مڑ کے دیکھ دیا مبارکہ دین والا نظر نہیں آ رہا سامنے میں دیا مبارکہ دین والا نظر نہیں آ رہا جدو تھوڑی دیر تو بعد خود کھول جاندیا
خود پانی چوباز دیئے آمینہ تینو مبارک ہوئے تیرے گھر نبیا تیر رسول دا امام آن والا آئے آپ فرمان دیا نے او ویلا قریب آ گیا او ویلا قریب آ گیا او ویلا قریب آ گیا گیارہ تے بارہ دی درمیان دی رات کہ سرکار دی ولادت تے با سعادت دا ویلا آ گیا آپ فرمان دیا نے لمے جے قد والیاں عورتیں آندیا نے آ کے میرے سرحانے کھڑا ہو جاندیا نے فرمان دیا نے آمینہ پریشان ہون دی لوڈ نہیں پریشان نہیں ہونا جنابے والا سی تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں وہاں آپ فرما دیا نے بیلا گزریا خارا جامنی نو نورِ ازلی چمکے آ بات ختم تقریر ختم جڑا جڑا شیر پہلا جملہ میں بولاں گا تے جدو انہیں نا کملی والا آ گیا تے تسی ہاتھ کھڑا کر کے کہنا ہے کملی والا ٹھیک ہے نا جی کہو گے چلو پھر پڑھیے جی ماشاءاللہ جناب سرکار نور نے فرمایا خراج منی نور فرما دیا نے نوری نورے اسی بھی جناب والا گلیاں سجا کے لیٹا لگا کے کمکمے لگا کے غبارے لگا کے علماء نو بلا کے قاریاں نو بلا کے نعت خانہ نو بلا کے اسی بھی آنے آ نورے ازلی چمکے آ بھائی بے ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا نور نور سویرا ہو گیا علم نشرح لا
ضيق صدرك ووضعنا عنك بزرك كملي بالا آقيا تاتا صغيرا هو قيا فالضحى والليل إذا سجى كملي وعلى آقيا تاتا صغيرا هو قيا والعصر إلا الإنسان لفي خسر قبلي بالا آقيا تاتا صغيرا هو قيا تاجدار ختم نبوت جڑا جڑا مدینہ جانا چاہندا ہاتھ کھڑا کرے ایک انشاءاللہ ایک ایوی ٹائم آنا ہے اس اے محفل ہونی ہے ایتھو عمرے دا ٹکٹ دا وی اعلان ہونا ہے انشاءاللہ اے اللہ دے فضل اے گل یاد رکھیا جی تو یہ اندے رک جانا ہے اے رکنا نہیں اے پنج پونڈ تو شروع ہویا ہے پانچ پونڈ تو شروع ہویا ہے تے اس ٹائم کنے ہے ودیا کہ نہیں ولل آخرۃ خیر لک من الاولی واندے سننا کہ علامہ صاحب فرما رہے سن مر کے مردود نہ فاتحہ انہاں رونے انہاں دی نسلاں بھی رونے انہاں دی نسلاں بھی بدبودار ہونی ہیں 14 اگست منان تے کوئی دلیل حوالہ نہیں منگدا تے حضور دے میلاد لئی آندا قران میں آیا ہے حدیث میں آیا ہے تینوں دسنے آ قرآن دے اندر بھی آیا ہے مصطفیٰ دے فرمان دے اندر بھی آیا ہے سبحان اللہ جیڑا جیڑا مدینہ شریف جانا چاہندا ہاتھ کھڑا کرے تے ایک دن ایتھوں ٹکٹ بھی تے نکلنی ہے سبحان اللہ کیوں جی انشاءاللہ کیوں جی انشاءاللہ مہر فیق صاحب اگے مقبول صاحب نے دیگر ساڈے جنے بھی عالم اللہ دے بزرگ نے یہ انشاءاللہ آندے نے عقل مند لئی اشارہ ہی کافی ہوندا ہے اونی دے تو اے مت نہ بدل لیو کہ تے اپنے لئی کہہ رہے نے مینوں عمرہ کراؤ میں میلاد دا سیزن لا کے عمرہ کر سکنا سبحان اللہ پہلو انشاءاللہ ساڈے بزرگ والدے گرامی والدہ میں پھر انشاءاللہ اسی وی کران گے سبحان اللہ انشاءاللہ ایک وقت آنا ہے ایتھوں عمرے دے ٹکٹ دا اعلان اسی وی میرے بھائی برادر مکرم آپ نے بھی علامہ صاحب نے علماء دا گلدستہ ہونا ہے تے ایتھے انشاءاللہ بہاراں ہونی ہے ایک وقت سی تواڈے پنڈ دے اندر مدرسہ نہیں سی ہن ایسا وقت ہے کہ تواڈے پنڈ دے اندر ادارہ ہے تے اس ادارے دے قابل ترین بچے نے انہاں نوں تیار کرن والے انہاں دے استاد نے ساڈی جند ساڈی جان قاری محمد عبد الرحمان رضوی صاحب انشاءاللہ بڑی خدمت کر رہے نے ادارے دی بڑی محنت ڈیڑھ سال دے اندر تقریباً سال سوا سال یا ڈیڑھ سال دے اندر انہاں دیاں صرف اور صرف 3 چھٹیاں نے کنیاں او بولو تے صحیح نا او بولو تے صحیح کنیاں آخر ہے تے انسان نے شادی بیاہ بھی ہے غمی خوشی تے بھی سارے معاملات کئی مرتبہ میں انہاں نوں کہیا تسی جانا ہوندا ہے تے مینوں تسی دس دیا کرو کلاس میں پڑھا لا کراں گا تسی چل جیا کرو او ایک دن گئے پورے دن دا کہہ کے تے 10:30 پھر واپس آ گئے میں کہ گئے نہیں آندے نے میں جلدی جلدی چ ہو وی آیا میں کہ کیوں نہیں ہوتے آندے میرا دل نہیں لگا میں کہ بچیاں نے پتہ نہیں سبق سنایا بھی ہوئے گا یا نہیں سنایا آیا تے باجوا صاحب دے صاحبزادے نے انہاں پہلی دفعہ فرمائش کیتی ہے تے مدینہ شریف دی او بھی فرمائش سبحان اللہ تے جناب جی دو مدینہ شریف جانا ہے تے حضور دی بارگاہ دے اندر کھڑے آؤں کے اسی سارے نے یہ عرض کرنا ہے سدا وسدا روے تیرا دیوارایا
مصطفیٰ جانِ رحمت میں لاکھوں سلام پڑھاں گے تے پھر کھڑے ہونا بیجو کہ لنگر نہیں کھانا لنگر میں بھی کھانا ہے تو سامی کھانا ہے میں اٹھ کے جا رہے ہو نہیں نا نا بھی نہیں اللہ یہ جیڑی پرانی محفل ہی آج جو محفل پوری ہوئی ہے پھر پرانے بندے بھی آئے ساڈے سبحان اللہ انہاں نوں سلامت رکھے محبت دے نال جڑا جنابے والا پڑھنا چاہندا ہے آخری شعر ہتھاں نوں جنابے والا جھنڈے بلا لو تے مدینے دی یاد دے اندر صدا وسدا لبے تیرا تیرے گندے پیسے چاہی دے نہیں مدرسے نو اللہ دے فضل دے نال مدرسہ چل رہا ہے انہاں پیاریاں دی تامن دے نال چل رہا ہے بچیاں دا مدرسہ بھی چلنا ہے تو پیسیاں تے مان کر کسے نو مان ڈال راتے تے نالے ہیں ریالاتے پر سنیا نو بس تیرا ہے سہارا یا رسول اللہ کبھی آو غریبا دے یا رسول اللہ تواڈے غلاماں نے تواڈے میلاد دی خوشی دے اندر اے سارا کچھ سجایا اے کبھی آو غریبا دے محلے یا رسول اللہ تیری راہ دے وچ پلکاں بچھاواں